آج کا عمل ہے میدا کی خرابی۔ میدے کی خرابی سے بہت سی بیماریاں جنم لیتی ہیں، اور میں زیادہ تر دم کرتا ہوں کسی بھی قسم کی بیماری کے لیے میدے پہ۔ مریض لاکھ بیماریاں مجھے بتاتا ہے کہ یہ ہو گیا وہ ہو گیا، اللہ کے فضل و کرم سے کچھ اندازہ ہو جاتا ہے، اور میں زیادہ تر اس کی میدے کی خرابی کا دم کرتا ہوں، اور بفضل خدا مریض بہت جلد ٹھیک ہو جاتا ہے، ریکوری میں آ جاتا ہے۔ تو آج کا دم اسی سلسلے میں ہے۔ تو اس کا کرنا کیا ہے؟ وہی پرانا طریقہ کہ آپ نے تنہائی میں بیٹھ جانا ہے، لیٹ جانا ہے، ٹیک لگا لینی، اور ہینڈ فری کا استعمال کرنا ہے۔ ہینڈ فری کے استعمال سے آپ کی توجہ ساکن ہو جائے گی، عمل پر پوری توجہ ہوگی، اور توجہ ہی سے بات بنے، آپ کو ڈسٹرب نہ کرے کوئی۔ پانی آپ نے اپنے پاس رکھ لینا ہے، لیکن پانی منرل واٹر، عام گھر کا پانی یا عام یہ جو لگے ہوئے ہیں فلٹر، ان کا پانی نہ ہو، پیور پانی، اور کوشش کریں پیور پانی پئیں۔ پیور پانی پینے ہی سے کافی بیماریاں آپ کی انشاءاللہ جڑ جائیں گی۔ اپنا ایک ہاتھ آپ نے میدے پہ رکھ لیا، جیسے یہ میدے پہ میں نے اپنا ہاتھ رکھ لیا، اور پانی پاس ہو، جو ہی آپ عمل سنیں تو جیسے میں نے پہلے بھی بتایا ہوا، ابھی بتاتا ہوں کہ آپ نے پانی کی واٹر بوتل ہے آپ کے پاس، آپ نے ایسے اس کو پھونک مار لینا، اور وہ پانی بڑھانا نہیں، آپ نے اس دم شدہ پانی کو آپ نے دوسرے پانی میں مکس کر لینا ہے، لیکن اس کو نہیں بڑھانا، تھوڑا استعمال کر لیں۔ اگر آپ نے زیادہ دن چلانا ہے تو تھوڑا استعمال کر لیں۔ نیکسٹ ہے، آپ نے اس کے لیے اجازت لینی۔ اجازت کے لیے آپ نے اپنا نام، اپنی والدہ کا نام لکھا۔ شادی شدہ عورتیں جو ہیں وہ اپنے خامد کا نام مجھے بتائیں۔ اچھا، اجازت کے لیے میں نے ہدیہ رکھا ہوا ہے 200 روپے، معمولی سا ہدیہ، انشاءاللہ رزلٹس اس ہدیے سے کہیں زیادہ آپ کو ملیں گے۔ میرا واٹس ایپ نمبر ہے 0325238636۔ اس پہ آپ مجھے کال بھی کر سکتے ہیں، لیکن صرف واٹس ایپ، کہ اس کا نمبر میرے پاس نہیں ہے، اس کا نمبر کسی اور کے استعمال میں ہے، میرے پاس اس کا استعمال صرف واٹس ایپ ہے۔ اس پہ آپ اپنے کمنٹس دے سکتے ہیں، کال کر سکتے ہیں، فون پہ دم کروانا ہو وہ بھی کروا سکتے ہیں، لیکن فون پہ دم وہ کروائیں جو کہتے ہیں جی ویڈیو سننے سے کوئی فائدہ نہیں ہوا، لیکن انشاءاللہ بفضل خدا 100% رزلٹ آپ کو ویڈیو سے ملے گا انشاءاللہ۔ جو ہی آپ ویڈیو میری سنیں گے تو آپ کے جسم میں ایک ارتعاش سا پیدا ہوگا متعلقہ یہ جگہ پہ، جیسے یہ میدا ہے، میدے میں آپ کو ایک سرسراہٹ سی محسوس ہوگی، آپ کو کوئی اندر ورک ہوتا ہوا محسوس ہوگا، اور آپ کو ایک انرجی اپنے اندر محسوس ہوگی کہ کوئی انرجی میرے اندر داخل ہو رہی ہے، میرے معدے میں کوئی چیز کام کر رہی ہے، اس طرح اس میں وائبریشن شروع ہو جائے۔ تو بعض لوگوں کے پاؤں سے سیک نکلنا شروع ہو جاتا ہے، سر بدنی ہو جاتا ہے، آنکھیں بدنی ہو جاتی ہیں، نیند آنا شروع ہو جاتی ہے، تو یہ ایک اچھے سائن ہے، ان میں پریشانی والی کوئی بات نہیں۔ ہاں، بعض لوگوں کی ہارٹ بیٹ تیز ہو جاتی ہے، سانس بند ہوتا ہے، اس کا طریقہ یہ ہے کہ اپنے پاس ہلکا ٹھنڈا پانی، زیادہ ٹھنڈا نہ ہو، ٹھنڈا پانی اپنے پاس رکھ لیں، 2 گھونٹ پانی لے لیں، انشاءاللہ ہارٹ بیٹ بھی نارمل ہو جائے گی، اور جو سانس کا کوئی مسئلہ بن رہا ہے وہ بھی انشاءاللہ اسی وقت ٹھیک ہو جائے گا۔ اچھا، اس کے ساتھ ایک وظیفہ ہے۔ وظیفہ صرف اسی مقصد کے لیے نہیں ہے کہ آپ کا معدہ ٹھیک ہو جائے، اس کے
بہت سارے انگنت فوائد دنیا میں اور آخرت میں. وظیفہ ہے یا اللہ ہو یا رحمان ہو یا رحیم ہو، اس کی انتہا کریں، ہر وقت چلتے پھرتے اٹھتے بیٹھتے ہر حالت میں اس کو کریں. وضو ہے نہیں وضو، اللہ کا نام لیتے رہیں آپ، انشاءاللہ اس کے انتہا رزلٹس آپ کو فائدہ مند ملیں گے انشاءاللہ. اس کا فائدہ دنیا میں بھی ہوگا اور آخرت میں بھی ہوگا. عمل میں کوئی دشواری ہو آپ میرے چینل میں کمنٹس کر سکتے ہیں یا میرے واٹس ایپ پہ کمنٹس کر سکتے ہیں. زیادہ تر لوگ واٹس ایپ پہ کرتے ہیں، تو جہاں آپ کو مناسب لگے وہاں آپ کر لیں. اگر آپ کمنٹس چینل پہ کریں گے تو اچھا ہے، باقی لوگوں کو بھی پتہ چل جائے گا. تو جیسے آپ کی مرضی، جیسے آپ کو اچھا لگے ویسے کر لیں. ابھی عمل کے لیے تیار ہو جائیں، میں عمل پڑھتا ہوں انشاءاللہ. اپنی پوزیشن بنا لیں، ایزی فیل ہوگا بیٹھنا، بالکل نرم سا ہوگا. بہتر یہ ہوگا کہ اگر آپ لمبے 4-5 سانس لے لیں، سانس کھینچیں، سانس کو روکیں، سانس کو آہستہ آہستہ چھوڑیں. سارے پیٹ کی جو ہے نا سانس کو باہر نکالنا ہے. 4-5 سانس لے لیں گے، بہت ہی فائدہ ہوگا. تو آپ تیاری کریں. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم. کالا کیڑا کربلا سارا میدا چرے تے صدقہ حسن حسین دا وچ کیڑا سڑ مرے. آبی بادی کھا کی فریرا وچ چھوڑے بدیرا وچ جھڑے جھڑے مول نہ چڑھے. برکت پیر استاد دی نال خدا میرا پھرے. کہے خدا سنے محمد کیڑے دی وس کیفی نبی سارے ہاتھ ماری وچ جڑ جاوے گھر بیٹھے دی. جیڑا اس دی خبر لیاوے پانی سن پڑ پلاوے دروئی وہ سمندر دی. کالا کیڑا کربلا سارا میدا چرے تے صدقہ حسن حسین دا وچ کیڑا سڑ مرے. آبی بادی کھا کی فریرا وچ چھوڑے بدیرا وچ جھڑے جھڑے مول نہ چڑھے. برکت پیر استاد دی نال خدا میرا پھرے. کہے خدا سنے محمد کیڑے دی وس کیفی نبی سارے ہاتھ ماری وچ جڑ جاوے گھر بیٹھے دی. جیڑا اس دی خبر لیاوے پانی سن پڑ پلاوے دروئی وہ سمندر دی. کالا کیڑا کربلا سارا میدا چرے تے صدقہ حسن حسین دا وچ کیڑا سڑ مرے. آبی بادی کھا کی فریرا وچ چھوڑے بدیرا وچ جھڑے جھڑے مول نہ چڑھے. برکت پیر استاد دی نال خدا میرا پھرے. کہے خدا سنے محمد کیڑے دی وس کیفی نبی سارے ہاتھ ماری وچ جڑ جاوے گھر بیٹھے دی. جیڑا اس دی خبر لیاوے پانی سن پڑ پلاوے دروئی وہ سمندر دی. کالا کیڑا کربلا سارا میدا چرے تے صدقہ حسن حسین دا وچ کیڑا سڑ مرے. آبی بادی کھا کی فریرا وچ چھوڑے بدیرا وچ جھڑے جھڑے مول نہ چڑھے. برکت پیر استاد دی نال خدا میرا پھرے. کہے خدا سنے محمد کیڑے دی وس کیفی نبی سارے ہاتھ ماری وچ جڑ جاوے گھر بیٹھے دی. جیڑا اس دی خبر لیاوے پانی سن پڑ پلاوے دروئی وہ سمندر دی. کالا کیڑا کربلا سارا میدا چرے تے صدقہ حسن حسین دا وچ کیڑا سڑ مرے. آبی بادی کھا کی فریرا وچ چھوڑے بدیرا وچ جھڑے جھڑے مول نہ چڑھے. برکت پیر استاد دی نال خدا میرا پھرے. کہے خدا سنے محمد کیڑے دی وس کیفی نبی سارے ہاک ماری وچ جڑ جاوے گھر بیٹھے دی. جیڑا اس دی خبر لیاوے پانی سن پڑ پلاوے دروئی وہ سمندر دی. کالا کیڑا کربلا سارا میدا چرے تے صدقہ حسن حسین دا وچ کیڑا سڑ مرے. آبی بادی کھا کی فریرا وچ چھوڑے بدیرا وچ جھڑے جھڑے مول نہ چڑھے. برکت پیر استاد دی نال خدا میرا پھرے. کہے خدا سنے محمد کیڑے دی وس کیفی نبی سارے ہاک ماری وچ جڑ جاوے گھر بیٹھے دی.
ਜਿਹੜਾ ਇਸ ਦੀ ਖਬਰ ਲਿਆਵੇ ਪਾਣੀ ਸਾਨੂੰ ਪੜ ਪਿਲਾਵੇ ਤੇ ਰੋਈਏ ਕੋ ਸਮੁੰਦਰ ਦੀ ਕਾਲਾ ਕੀੜਾ ਕਰ ਬੁਲਾ ਸਾਰਾ ਮੇਦਾ ਚਰੇ ਤੇ ਸਦਕਾ ਸਾਨੂੰ ਸੈਂਦਾ ਵਿੱਚ ਕੀੜਾ ਸੜ ਮਰੇ ਆਪੀ ਬਾਦੀ ਖਾ ਕੀ ਫਰੇਰਾ ਵਿੱਚ ਉੜੇ ਦੇਰਾ ਵਿੱਚ ਝੜੇ ਝੜੇ ਮੂਲ ਚੜੇ ਬਰਕਤ ਵੀ ਉਸਤਾਦ ਦੀ ਨਾਲ ਖੁਦਾ ਮੇਰਾ ਫਰੇ ਕਹੇ ਖੁਦਾ ਸੁਨੇ ਮੁਹੰਮਦ ਕੀੜੇ ਦੀ ਵਿਸ ਕੈਫੀ ਨਬੀ ਸਾਰੇ ਹਾਕ ਮਾਰੇ ਵਿੱਚ ਜੜ ਜਾਵੇ ਘਰ ਬੈਠੇ ਦੀ ਜਿਹੜਾ ਇਸ ਦੀ ਖਬਰ ਲਿਆਵੇ ਪਾਣੀ ਸਾਨੂੰ ਪੜ ਪਿਲਾਵੇ ਤੇ ਰੋਈਏ ਕੋ ਸਮੁੰਦਰ ਦੀ ਕਾਲਾ ਕੀੜਾ ਕਰ ਬੁਲਾ ਸਾਰਾ ਮੇਦਾ ਚਰੇ ਤੇ ਸਦਕਾ ਸਾਨੂੰ ਸੈਂਦਾ ਵਿੱਚ ਕੀੜਾ ਸੜ ਮਰੇ ابھی بادی کھا کی فریرا وے چھوڑے دیرا وے جھڑے جھڑے مولنا چڑے برکت پیر استاد دی نال خدا میرا پورے کہے خدا سنے محمد گیڑے دی وس کہی نبی سارے حاک ماری وے جڑ جاوے گھر بیٹھے دی جیڑا اس دی خبر لاوے پانی سن پڑ پلاوے روئی کو سمندر دی کالا کیڑا کربلا سارا میدا چرے تے صدقہ سانو سیندا وچ کیڑا سڑ مرے ابھی بادی کھا کی فریرا وے چھوڑے دیرا وے جھڑے جھڑے مولنا چڑے برکت پیر استاد دی نال خدا میرا پورے کہے خدا سنے محمد گیڑے دی وس کہی نبی سارے حاک ماری وچ جڑ جاوے گھر بیٹھے دی جیڑا اس دی خبر لیاوے پانی سن پڑ پلاوے روئی کو سمندر دی کالا کیڑا کر بلا سارا میدا چرے تے صدقہ سانو سیندا وچ کیڑا سڑ مرے آپی باتی کھا کی فریرا وچ چھوڑے دیرا وچ جھڑے جھڑے مولنا چڑے برکت پیر استاد دی نال خدا میرا پورے کہے خدا سنے محمد گیڑے دی وس کہی نبی سارے حاک ماری وچ جڑ جاوے گھر بیٹھے دی جیڑا اس دی خبر لیاوے پانی سن پڑ پلاوے روئی کو سمندر دی کالا کیڑا کر بلا سارا میدا چرے تے صدقہ سانو سیندا وچ کیڑا سڑ مرے ابھی بادی کھا کی فریرا وے چھوڑے دیرا وے جھڑے جھڑے مولنا چڑے برکت پیر استاد دی نال خدا میرا پورے کہے خدا سنے محمد گیڑے دی وس کہی نبی سارے حاک ماری وچ جڑ جاوے گھر بیٹھے دی جیڑا اس دی خبر لیاوے پانی سن پڑ پلاوے روئی کو سمندر دی کالا کیڑا کربلا سارا میدا چرے تے صدقہ سانو سیندا وچ کیڑا سڑ مرے ابھی بادی کھا کی فریرا وے چھوڑے دیرا وے جھڑے جھڑے مولنا چڑے برکت پیر استاد دی نال خدا میرا پھرے کہے خدا سنے محمد گیڑے دی وچ کہی نبی سارے حاک ماری وچ جڑ جاوے گھر بیٹھے دی جیڑا اس دی خبر لیاوے پانی سنو پڑ پلاوے روئی کو سمندر دی کالا کیڑا کربلا سارا میدا چرے تے صدقہ سانو سیندا وچ کیڑا سڑ مرے آپی بادی کھا کی فریرا وچ چھوڑے دیرا وچ جھڑے جھڑے مولنا چڑے برکت پیر استاد دی نال خدا میرا پھرے کہے خدا سنے محمد گیڑے دی وچ کہی نبی سارے حاک ماری وچ جڑ جاوے گھر بیٹھے دی جیڑا اس دی خبر لیاوے پانی سن پڑ پلاوے روئی کو سمندر دی کالا کیڑا کربلا سارا میدا چرے تے صدقہ سانو سیندا وچ کیڑا سڑ مرے آپی بادی کھا کی فریرا وچ چھوڑے دیرا وچ جھڑے جھڑے مولنا چڑے برکت پیر استاد دی نال خدا میرا پھرے کہے خدا سنے محمد گیڑے دی وس کہی نبی سارے حاک ماری وچ جڑ جاوے گھر بیٹھے دی جیڑا اس دی خبر لیاوے پانی سن پڑ پلاوے روئی کو سمندر دی کالا کیڑا کربلا سارا میدا چرے تے صدقہ سانو سیندا وچ کیڑا سڑ مرے آپی بادی کھا کی فریرا وچ چھوڑے دیرا وچ جھڑے جھڑے مولنا چڑے برکت پیر استاد دی نال خدا میرا پھرے کہے خدا سنے محمد گیڑے دی وچ کہی نبی سارے حاک ماری وچ جڑ جاوے گھر بیٹھے دی جیڑا اس دی خبر لیاوے پانی سن پڑ پلاوے روئی کو سمندر دی کالا کیڑا کربلا سارا میدا چرے تے صدقہ سانو سیندا وچ کیڑا سڑ مرے آبی بادی کھا کی فریرا وچ چھوڑے دیرا وچ جھڑے جھڑے مولنا چڑے برکت پیر استاد دی نال خدا میرا پھرے کہے خدا سنے محمد گیڑے دی وچ کہی نبی سارے حاک ماری وچ جڑ جاوے گھر بیٹھے دی جیڑا اس دی خبر لیاوے پانی سن پڑ پلاوے روئی کو سمندر دی کالا کیڑا کربلا سارا میدا چرے تے صدقہ سانو سیندا وچ کیڑا سڑ مرے ابھی بادی کھا کی فریرا وچ چھوڑے دیرا وچ جھڑے جھڑے مولنا چڑے برکت پیر استاد دی نال خدا میرا پھرے کہے خدا سنے محمد گیڑے دی وچ کہی نبی سارے حاک ماری وچ جڑ جاوے گھر بیٹھے دی جیڑا اس دی خبر لیاوے پانی سن پڑ پلاوے روئی کو سمندر دی کالا کیڑا کربلا سارا میدا چرے تے صدقہ سانو سیندا وچ کیڑا سڑ مرے آبی بادی کھا کی فریرا وچ چھوڑے دیرا وچ جھڑے جھڑے مولنا چڑے برکت پیر استاد دی نال خدا میرا پھرے کہے خدا سنے محمد گیڑے دی وچ کہی نبی سارے حاک ماری وچ جڑ جاوے گھر بیٹھے دی جیڑا اس دی خبر لیاوے پانی سن پڑ پلاوے روئی کو سمندر دی کالا کیڑا کربلا سارا میدا چرے تے صدقہ سانو سیندا وچ کیڑا سڑ مرے آبی بادی کھا کی فریرا وچ چھوڑے دیرا وچ جھڑے جھڑے مولنا چڑے برکت پیر استاد دی نال خدا میرا پھرے کہے خدا سنے محمد گیڑے دی وچ کہی نبی سارے حاک ماری وچ جڑ جاوے گھر بیٹھے دی جیڑا اس دی خبر لیاوے پانی سن پڑ پلاوے روئی کو سمندر دی کالا کیڑا کربلا سارا میدا چرے تے صدقہ سانو سیندا وچ کیڑا سڑ مرے آپی بادی کھا کی فریرا وچ چھوڑے دیرا وچ جھڑے جھڑے مولنا چڑے برکت پیر استاد دی نال خدا میرا پھرے کہے خدا سنے محمد گیڑے دی وچ کہی نبی سارے حاک ماری وچ جڑ جاوے گھر بیٹھے دی جیڑا اس دی خبر لیاوے پانی سن پڑ پلاوے روئی کو سمندر دی کالا کیڑا کربلا سارا میدا چرے تے صدقہ سانو سیندا وچ کیڑا سڑ مرے
आपी बादी खाकी फरेरा वे छोड़े बदेरा वे झड़े झड़े मुलना चढ़े बरकत पीर उस्ताद दिना हुदा मेरा फरे कहे खुदा सुने मोहम्मद कीड़े दी विच कैफी नबी सारे हाक मारे वे जड़ जावे घर बैठे दी जेड़ा दी खबर लावे पानी सुन पढ़ पलावे रुई बस सुंदरी काला कीड़ा कर बुला सारा मैदा चरे ते सदका सानू सैंदा विच कीड़ा सड़ मरे आपी बादी खाकी फरेरा वे छोड़े बदेरा वे झड़े झड़े मुलना चढ़े बरकत पीर उस्ताद दिना हुदा मेरा फरे कहे खुदा सुने मोहम्मद कीड़े दी विच कैफी नबी सारे हाक मारे वे जड़ जावे घर बैठे दी जेड़ा है खबर लावे पानी सुन पढ़ बुलावे दरुई बसुंदरी काला कीड़ा कर बुला सारा मैदा चरे ते सदका सनु सैंदा विच कीड़ा सड़ मरे आपी बाती खाकी फरेरा वे छोड़े देरा वे झड़े झड़े मुलना चढ़े बरकत पीर उस्ताद दी नाल हुदा मेरा फरे कहे खुदा सुने मोहम्मद कीड़े दी विच कैफी नबी सारे हाक मारी विच जड़ जावे घर बैठे दी जेड़ा है खबर लावे पानी सुन पढ़ बुलावे दरुई बसुंदरी काला कीड़ा कर बुला सारा मैदा चरे ते सदका सनु सैंदा विच कीड़ा सड़ मरे आपी बादी खाकी फरेरा वे छोड़े देरा वे झड़े झड़े मुलना चढ़े बरकत पीर उस्ताद दी नाल हुदा मेरा फरे कहे खुदा सुने मोहम्मद कीड़े दी विच कैफी नबी सारे हाक मारी विच जड़ जावे घर बैठे दी जेड़ा है खबर लावे पानी सनु पढ़ बुलावे दरुई को समुंदर दी काला कीड़ा कर बुला सारा मैदा चरे ते सदका सनु सैंदा विच कीड़ा सड़ मरे आपी बादी खाकी फरेरा वे छोड़े देरा वे झड़े झड़े मुलना चढ़े बरकत पीर उस्ताद दी नाल हुदा मेरा फरे कहे खुदा सुने मोहम्मद कीड़े दी विच कैफी नबी सारे हाक मारे विच जड़ जावे घर बैठे दी जेड़ा है खबर लावे पानी सुन पढ़ बुलावे दरुई को समुंदर दी काला कीड़ा कर बुला सारा मैदा चरे ते सदका सनु सैंदा विच कीड़ा सड़ मरे आपी बाती खाकी फरेरा वे छोड़े देरा वे झड़े झड़े मुलना चढ़े बरकत पीर उस्ताद दी नाल हुदा मेरा फरे कहे खुदा सुने मोहम्मद कीड़े दी विच कैफी नबी सारे हाक मारे विच जड़ जावे घर बैठे दी जेड़ा है खबर लावे पानी सुन पढ़ बुलावे दरुई को समुंदर दी काला कीड़ा कर बुला सारा मैदा चरे ते सदका सनु सैंदा विच कीड़ा सड़ मरे आपी बाती खाकी फरेरा वे छोड़े देरा वे झड़े झड़े मुलना चढ़े बरकत पीर उस्ताद दी नाल हुदा मेरा फरे कहे खुदा सुने मोहम्मद कीड़े दी विच कैफी नबी सारे हाक मारे विच जड़ जावे घर बैठे दी जेड़ा है खबर लावे पानी सुन पढ़ बुलावे दरुई को समुंदर दी काला कीड़ा कर बुला सारा मैदा चरे ते सदका सनु सैंदा विच कीड़ा सड़ मरे आपी बादी खाकी फरेरा वे छोड़े देरा वे झड़े झड़े मुलना चढ़े बरकत पीर उस्ताद दी नाल हुदा मेरा फरे कहे खुदा सुने मोहम्मद कीड़े दी विच कैफी नबी सारे हाक मारे विच जड़ जावे घर बैठे दी जेड़ा है खबर लावे पानी सुन पढ़ बुलावे दरुई को समुंदर दी काला कीड़ा कर बुला सारा मैदा चरे ते सदका सनु सैंदा विच कीड़ा सड़ मरे आपी बादी खाकी फरेरा वे छोड़े देरा वे झड़े झड़े मुलना चढ़े बरकत पीर उस्ताद दी नाल हुदा मेरा फरे कहे खुदा सुने मोहम्मद कीड़े दी विच कैफी नबी सारे हाक मारे विच जड़ जावे घर बैठे दी जेड़ा है खबर लावे पानी सुन पढ़ बुलावे दरुई को समुंदर दी काला कीड़ा कर बुला सारा मैदा चरे ते सदका सनु सैंदा विच कीड़ा सड़ मरे आपी बादी खाकी फरेरा वे छोड़े देरा वे झड़े झड़े मुलना चढ़े बरकत पीर उस्ताद दी नाल हुदा मेरा फरे कहे खुदा सुने मोहम्मद कीड़े दी विच कैफी नबी सारे हाक मारे विच जड़ जावे घर बैठे दी जेड़ा है खबर लावे पानी सुन पढ़ बुलावे दरुई को समुंदर दी काला कीड़ा कर बुला सारा मैदा चरे ते सदका सनु सैंदा विच कीड़ा सड़ मरे आपी बादी खाकी फरेरा वे छोड़े देरा वे झड़े झड़े मुलना चढ़े बरकत पीर उस्ताद दी नाल हुदा मेरा फरे कहे खुदा सुने मोहम्मद कीड़े दी विच कैफी नबी सारे हाक मारे विच जड़ जावे घर बैठे दी जेड़ा है खबर लावे पानी सुन पढ़ बुलावे दरुई को समुंदर दी काला कीड़ा कर बुला सारा मैदा चरे ते सदका सनु सैंदा विच कीड़ा सड़ मरे आपी बादी खाकी फरेरा वे छोड़े देरा वे झड़े झड़े मुलना चढ़े बरकत पीर उस्ताद दी नाल हुदा मेरा फरे कहे खुदा सुने मोहम्मद कीड़े दी विच कैफी नबी सारे हाक मारे विच जड़ जावे घर बैठे दी जेड़ा है खबर लावे पानी सुन पढ़ बुलावे दरुई को समुंदर दी काला कीड़ा कर बुला सारा मैदा चरे ते सदका सनु सैंदा विच कीड़ा सड़ मरे आपी बादी खाकी फरेरा वे छोड़े देरा वे झड़े झड़े मुलना चढ़े बरकत पीर उस्ताद दी नाल हुदा मेरा फरे कहे खुदा सुने मोहम्मद कीड़े दी विच कैफी नबी सारे हाक मारे विच जड़ जावे घर बैठे दी जेड़ा है खबर लावे पानी सुन पढ़ बुलावे दरुई को समुंदर दी काला कीड़ा कर बुला सारा मैदा चरे ते सदका सनु सैंदा विच कीड़ा सड़ मरे आपी बादी खाकी फरेरा वे छोड़े देरा वे झड़े झड़े मुलना चढ़े बरकत पीर उस्ताद दी नाल हुदा मेरा फरे कहे खुदा सुने मोहम्मद कीड़े दी विच कैफी नबी सारे हाक मारे विच जड़ जावे घर बैठे दी जेड़ा है खबर लावे पानी सुन पढ़ बुलावे दरुई को समुंदर दी अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलिहि वसल्लम अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलिहि वसल्लम अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलिहि वसल्लम अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलिहि वसल्लम अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलिहि वसल्लम अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलिहि वसल्लम
اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وسلم. آپ نے عمل کیا، میری دعائیں آپ کے ساتھ. اللہ آپ کو صحت کاملہ عاجلہ عطا فرمائے.